اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ الفاتحۃ مکیہ۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ تمام تعریفیں اللہ تعالیٰ کے لیے ہیں، جو پالنے والا ہے تمام جہانوں کا۔ الرحمن الرحیم، بے حد مہربان ہے، نہایت رحم کرنے والا ہے۔ مالک یوم الدین، جو مالک ہے جزا اور بدلے کے دن کا۔ سورۃ فاتحہ نی ان ابتدائی ترے آیات ہن۔ سورۃ فاتحہ تے ایہہ دو ترے دن لگ ویسن، کیونکہ بڑی جیکن عظمت آلی اور جیکن اس نے اللہ تعالیٰ پورے قرآن نا مضمون چونکہ اسے بیان کیتا۔ تے کل اس نا تریواں صرف ہوئے ہے۔ پہلی آیت ہے الحمدللہ رب العالمین، تمام تعریفاں اللہ تعالیٰ نیاں ہن۔ ایہہ تمام جیہڑا ہے اتھے الحمد تے جیہڑا الف لام لگا ہویا، اس نا معنی تمام بھی آکھ سکنے ہیں، اور ہر ہر تعریف اوہ اللہ تعالیٰ نی، اور اللہ تعالیٰ جیہڑے ہن، ان تمام عالمین نے رب ہن۔ تمام تعریفاں اس اللہ تعالیٰ نیاں ہن، جیہڑا سارے جہاناں نا پروردگار ہے اور سارے جہاناں نی تربیت اور پرورش کرنے آلا اور سارے جہاناں پالنے آلا۔ حمد نا معنی بھی تعریف ہونا، اور ایک ہور لفظ استعمال ہونا مدح، کہیں نی مدح کرنی، کہیں نی تعریف کرنی۔ تے ان دو الگ الگ لفظ ہن۔ عربی بڑی وسیع زبان ہے اور اس نا ایک ایک لفظ اللہ تعالیٰ اس نے الگ الگ، عربی زبان نے الگ الگ الفاظ ہن، اور جس موقع تے جیہڑا لفظ اللہ تعالیٰ استعمال فرمانے ہن، اوہی لفظ اس موقع واسطے سب توں زیادہ موزوں اور سب توں زیادہ خوبصورت لفظ ہونا۔ تاں حمد مطلق تعریف نہیں آکھنے، بلکہ حمد اس تعریف آکھنے کہ کہیں بندے نے ذاتی کمالات اور اوصاف تے کہیں نی تعریف کرنی۔ تاں ذاتی اوصاف اور کمالات ایہہ صرف اللہ تعالیٰ حاصل ہن۔ روئے زمین تے کہیں بندے ذاتی طور تے کوئی خوبی اور کوئی کمال حاصل نہیں، بلکہ جتنے بھی کائنات وچ کہیں کوئی اوصاف اور کمالات حاصل ہن تاں ان اللہ تعالیٰ نے دتے ہوئے ہن۔ تاں کہیں بندے نی تسی تعریف کرینے پئے ہو تاں اوہ اس نی تسی مدح کرینے پئے ہو۔ اللہ تعالیٰ نی تعریف کرینے پئے ہو تاں اللہ تعالیٰ نی حمد کرینے پئے ہو، کیونکہ اللہ تعالیٰ جتنے بھی اللہ نے کمالات ہن، ان اللہ تعالیٰ نے ذاتی ہن، اللہ کہیں ان کمالات دتے نہیں۔ تاں تمام تعریفاں، یعنی تمام ان تعریفاں جیہڑیاں کہیں نے ذاتی کمالات نی بنیاد تے کیتیاں وینیاں ہن، اللہ تعالیٰ فرمانے پین، اس نا صرف اور صرف میں مستحق۔ باقی جتنیاں بھی تعریفاں ہن، ان مینڈے وسیلے نال ہن، مینڈے واسطے نال ہن۔ کوئی بندہ اگر کہیں نی تعریف کرے نا، بھئی ایہہ عمارت بڑی خوبصورت ہے، بناونے آلے بھائی کمال کیتی، تے اتھوں تک تاں وے مدح۔ بندہ آنا یار، اللہ تعالیٰ اس بندے کتنا کمال دتا اور اللہ تعالیٰ اس بندے اس ہنر وچ کتنی خوبی دتی۔ تاں ہن اس بندے توں ودھ کے اگے ہن اللہ نی تعریف شروع ہو گئی۔ تاں ایہہ عمارت بہت خوبصورت ہے، ایہہ اوے مدح۔ اور یار اس بندے اللہ تعالیٰ کتنا عقل، کتنا شعور اور کتنی سمجھ دتی، تاں ایہہ اوے حمد، ایہہ اسی تعریف پئے کرینے اللہ تعالیٰ نی۔ تاں دنیا تے جتنیاں بھی تعریفاں ہن، ان اللہ تعالیٰ نی وساطت نال ہن۔ جس خوبی تے بھی تسی تعریف کریسو تاں اوہ خوبی کہنی دتی ہوئی ہوسی؟ اللہ تعالیٰ نی۔ تاں اس خوبی نی تعریف ہوسی تے ایہہ مدح، خوبی دیونے آلے نی تعریف ہوسی تے اساں عربی وچ حمد آکھنے۔ اس توں جیہڑا لفظ حمد ہے نا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو ایک موقع تے پچھیا کہ اے علی، لا الہ الا اللہ نا بھی اساں پتہ کہ کے وے، اور سبحان اللہ نا بھی اساں پتہ کہ کے وے، یعنی تسبیح نے ذریعے اللہ نی تعریف کرنی یا تہلیل نے ذریعے اللہ تعالیٰ نی تعریف کرنی، لیکن ایہہ لفظ حمد کے وے؟ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ امیر المومنین، الحمد نی تعریف واسطے اتنا ہی کافی کہ اللہ اپنی تعریف واسطے لفظ الحمد پسند کیتا۔ یعنی اللہ خود اس لفظ اپنے واسطے پسند کیتا اور اساں ابھرنے نا حکم دتا اور اپنے قرآن مجید نا آغاز بھی لفظ الحمد توں کیتا۔ اس توں حدیث وچ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، جیہڑا بندہ اپنی زبان چوں کہیں اللہ تعالیٰ نی نعمت نے بدلے وچ الحمدللہ آکھنا، تاں اللہ خوش ہو کے فرمانے، شکرنی عبدی، میرے بندے میرا شکر ادا کیتا۔ اور اک حدیث وچ آنا کہ میزان بھر دینا، اک واری الحمدللہ آکھنا، ایہہ اللہ تعالیٰ نے نیکیاں والا جیہڑا ساڈے واسطے ترازو بنایا، اوہ ترازو اس اک کلمے نال بھر دتا۔ اور اک عجیب حدیث آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی کہ اگر روئے زمین نیاں تمام نعمتاں اللہ کہیں ہکی بندے نے ہتھے دے دیون اور ہر نعمت اس کول موجود ہووے اور انہاں نعمتاں نے حاصل ہوونے تے اوہ آکھے الحمدللہ، تاں اس نا ایہہ الحمدللہ آکھنا ایہہ تمام نعمتاں توں وی وڈی نعمت ہے جیہڑی اللہ اساں دے دتی۔ یعنی کائنات دیاں ساریاں نعمتاں مل وینا، ایہہ اتنی وڈی نعمت نہیں جتنی الحمدللہ آکھنے نی توفیق نا مل وینا وڈی نعمت۔ یعنی اتنا بڑا ایہہ کلمہ۔ اور اللہ تعالیٰ اس توں، امام ضحاک اک محدث ہن اور مفسر ہن قرآن مجید نے، انہاں فرمانن کہ ایہہ جیہڑا لفظ الحمد ہے نا، الحمدللہ، ایہہ رداء الرحمن، ایہہ میرے رب نی چادر ہے، یعنی رب نی عزت نا کلمہ۔ تاں اللہ تعالیٰ نا ایہہ شکر نا بھی کلمہ الحمدللہ۔ ہاں جی، پانی پینا پیا بندہ آکھنا الحمدللہ، روٹی کھادی الحمدللہ، کپڑے پائن الحمدللہ، اللہ تعالیٰ نے کوئی نعمت استعمال کیتی الحمدللہ۔ تاں اس تعریف کرنے تے بھی اللہ تعالیٰ خوش ہونے۔ اور بہت ساریاں دعاواں جیہڑیاں الحمدللہ توں شروع ہونیاں، اور بہت ساریاں دعاواں جنہاں نے متعلق آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ نعمت نے استعمال توں بعد ایہہ الحمدللہ والی دعا پڑھنے نی برکت نال اللہ اس نعمت نا حساب کتاب ہی نہیں گھنے کہ بس بھائی تو الحمدللہ آکھ دتی، تہاڈی نعمت نا شکریہ ادا ہو گیا۔ تاں اللہ تعالیٰ اپنی تعریف واسطے اس لفظ نا پسند کیتا اور اپنی کتاب نا سب توں پہلا لفظ اللہ تعالیٰ لفظ الحمد دا استعمال کیتا۔ تے ایہہ اللہ دی تعریف نا بڑا جامع کلمہ۔ اس توں الحمدللہ اللہ نی تعریف وچ آکھ دیونا، اس توں وڈا اللہ نی تعریف واسطے کوئی کلمہ نہیں۔ اور جس وچ بھی لفظ حمد آسی، اوہ اللہ تعالیٰ نا پسندیدہ ترین کلمہ۔ حضور صلی اللہ علیہ وسلم حضرات صحابہ کرام فرمایا کہ اک بندے اللہ تعالیٰ نی تعریف وچ ایہہ کلمہ آکھیا، یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک و عظیم سلطانک۔ بڑا خوبصورت کلمہ، اور اساں یاد کرنے نی کوشش کرو، اور کثرت نال اساں پڑھنا چاہینا۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک و عظیم سلطانک۔ کہ میرے رب، تمام تعریفاں تساں واسطے ہن، اور تعریفاں بھی اون جیہڑیاں تساں نی شان اور عظمت نال ڈھکنیاں۔ کما ینبغی لجلال وجہک، جیہڑی تساں نی ذات نال ڈھکنیاں ہن، و عظیم سلطانک، اور جیہڑی تساں نی حکومت اور سلطنت رہے، اس سلطنت تے جتنی تعریف کرنی چاہینی، میں تساں نی اوہ تعریف کرنا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، جس وقت ایہہ اس مومن بندے نے منہ چوں کلمات نکلے تاں فرشتیاں تے بھی مشکل پیش آ گئی کہ اس نا ثواب کے لکھاں، اس کلمے نا تاں اساں اجر کو نہیں پتہ کہ اسی اس کلمے تے کے اجر لکھاں۔ تاں فرشتے اللہ نی بارگاہ وچ کلمہ چا کے گھن گئے، بھئی یا اللہ، تہاڈے بندے اک ایہہ جیہا کلمہ آکھیا جس نے اجر اور ثواب نا اساں نہیں پتہ کہ اسی کے لکھاں۔ تاں اللہ جاننے نے باوجود پچھیا کہ میرے بندے کے آکھیا؟ وت انہیں کلمات فرشتے اللہ نی بارگاہ وچ دہرائے۔ تاں اللہ تعالیٰ فرمایا کہ فرشتو، تسی ثواب رہون دیو، تسی ان کلمات انجے ہن لکھ دیو جیکن میرے بندے آکھے۔ اس نا بدلہ میں اساں آپ ہی دیساں جیہڑے ویلے اوہ میری بارگاہ وچ آسی۔ یعنی اس کلمے نا اتنا اجر ہے کہ تسی فرشتے بھی اوہ اجر لکھ ہی نہ ہو سکنے۔ تسی بس ایہہ کلمہ لکھ دیو، ہر نیکی نا اجر لکھینا۔ اور ایہہ اللہ نی حمد ایسا عظیم عبادت ہے کہ اللہ اس حمد دا بطور حمد ہی بندے نے نامہ اعمال لکھ دینے کہ اساں حمد انجے ہونی لکھ دیو، انہاں کلمات نا بدلہ قیامت دیہاڑے میں اساں آپ دیساں۔ تاں بھائی، اساں صرف سورۃ فاتحہ وچ پڑھنا نہیں، بلکہ عادت بناونی، اللہ نی ہر نعمت نے شکریے وچ کیا آکھنا جی؟ الحمدللہ۔ جیکن کم شروع کرن لگے ہاں، بسم اللہ پڑھنی اور نعمت تے الحمدللہ۔ حدیث دوئیں لفظ آنے، جیہڑا کم بسم اللہ توں شروع نہ کیتا ونجے، الحمد توں شروع نہ کیتا ونجے، اوہ بے برکت آ۔ بسم اللہ والی حدیث میں کل عرض کیتی ہے۔ تاں دوواں نی عادت پاونی، جیہڑا کم شروع کرنا بسم اللہ توں اور الحمدللہ آکھ کے اللہ تعالیٰ نی نعمت نا شکریہ ادا۔ تاں تمام تعریفاں ذاتی اوصاف نی بنیاد تے جیہڑیاں وی ہوون، انہاں اللہ تعالیٰ نیاں ہن۔ رب العالمین، اوہ اللہ جیہڑا تمام جہان نا رب ہے۔ رب نے وی علماء ترے معنی لکھے ہن کہ رب نے ترے معنی ہن۔ پہلا معنی مالک اور آقا، اور دوسرا معنی اس نا مربی، تربیت کرنے والا۔ تربیت آکھدے کئی شیاں آہستہ آہستہ ابتدا توں انتہا تک پہنچاونا۔ تاں اللہ تعالیٰ مالک وی ہون، اللہ تعالیٰ مربی وی ہون، اور تریا معنی اس نا حاکم اور فرماں روا، منتظم، مدبر، ایہہ وی رب نے معنی ہن۔ تاں اللہ تمام جہاناں نا رب ہے، تاں انہاں تریاں معنیاں نے اعتبار نال اللہ تمام جہاناں نا رب ہے، یعنی تمام کائنات نا اوہ مالک اور آقا وی ہوے، تمام جہان نی تربیت کرنے والا وی اوہ آپ ہے، اور تمام جہان تے آخری حکم اور فرماں روائی، اوہ اختیار وی صرف اور صرف اللہ تعالیٰ کول ہے۔ تے ایہہ ترے معنی اللہ تعالیٰ نی ذات تے مکمل صادق آنے کہ اللہ تعالیٰ ساری کائنات نا، سارے جہاناں نا مالک ہے۔ مربی، سارے جہاناں پالنے والا وی ہوے۔ انج نہیں کہ اللہ پیدا کر کے ماؤ پیو آکھے بھئی ہن جاکت وڈے تساں آپ کرنے۔ انہاں روز تساں اتنا اتنا ادھی انچ، پونی انچ دھاگا سوتر ودھاونا۔ ایہہ اللہ تعالیٰ کہیں نے ذمے نہیں لایا۔ آپ ہی ودھینے پین، آپ ہی تربیت کرینے پین، آپ ہی اساں حد کمال تک پہنچینے اور آپ ہی اس نی تربیت کرینے۔ تے ہر کائنات نی چیز نی تربیت کرنے والے وی اللہ تعالیٰ ہن، اور ساری کائنات نے مالک اور حکمران، فرماں روا اور منتظم اور مدبر، ایہہ وی اللہ تعالیٰ نی ذات ہے۔ العالمین، تمام جہاناں نا۔ عالم خود جمع، اور اتھے عالمین وت جمع آندی گئی، تے اس دا مطلب ایہہ وے جتنے وی جہان ہن۔ حضرت ابو سعید خدری فرمیندے ہن، 18,000 عالم ہن، اور اک روایت ہے کہ 80,000 عالم ہن۔ اور ان سارے عالماں وچ کتنی مخلوق ہے، کے کجھ ہے، ایہہ اللہ تعالیٰ نے علم وچ ہے، اور اللہ انہاں ساریاں نا ہی رب ہے۔ صرف اللہ انساناں نا رب نہیں، بلکہ اگر 40,000 عالم ہن یا 18,000 عالم ہن یا 80,000 عالم ہن، تاں انہاں ساریاں نا رب اللہ تعالیٰ ہی ہے۔ الرحمن الرحیم، اپنیاں دو ناواں توں بعد تریے اور چوتھا جیہڑا نام ہے، اساں رحمت نے طور تے ذکر فرمایا نے، الرحمن اور الرحیم۔ بسم اللہ وچ وی میں عرض کر دتا ہے کہ ان دوئے مبالغے نے صیغے۔ اور مبالغے نا مطلب ایہہ ہونا، بعض دفعہ بندہ اک منہ چوں گل کڈھے نا، تو اس نا اپنا ضمیر اندروں آکھنا کہ یار اجے تک ماں صحیح چس نہیں آئی، اور گل میں پوری سمجھا نہ سکے، وت اتوں اک ہور لفظ ابھرنا اس گلاں ہور واضح کرنے واسطے۔ اساں عربی چ آکھنے مبالغہ۔ مثال نے طور تے میں کہ منیا نا بھئی یار ایہہ بندہ بڑا چٹا گورا، تو ہن ایہہ چٹے نا معنی وی اوہی آوے تے گورے نا معنی وی اوہی آوے۔ میں اپنی گلاں وچ ذرا پختگی پاونے واسطے اور مبالغہ کرنے واسطے چٹے نال گورا وی آکھ دتا۔ فلانا بندہ بڑا لما تڑنگا، تو ہن لمے نا معنی وی لما، تڑنگے نا معنی وی تڑنگا ہی آوے۔ لما تڑنگا، تو دو لفظ ابھر دتے ہن اس نے اس پختگیاں اور مبالغہ پیدا کرنے واسطے کہ واقعی بھئی بندہ بہت سارا لما۔ تاں انجے ہن اللہ تعالیٰ مطلق آکھ دیواں نا کہ اللہ بڑے رحیم ہن، تے ایہہ وی گل تاں انجے ہونی ہوے کہ اللہ رحمان اور رحیم ہن، لیکن اللہ دوئے مبالغے نے لفظ استعمال کر کے فرما دتا کہ میں کوئی نکا جیہا مہربان نہ نے، میں بے پناہ شفقت تے محبت کرنے والا، بہت زیادہ رحمان الرحیم۔ رحمان ایہہ بہت زیادہ رحم کرنے والا۔ رحمان ہے جی کو لفظ زیادہ نا رحیم نالوں۔ انہاں علماء لکھیا کہ رحمان وچ رحمت نا ترجمہ وی زیادہ۔ اس توں رحمان اساں آکھنے جیہڑا کائنات نے ہر چیز تے رحم کرے، چاہے اوہ انسان ہن، چاہے حیوان ہن، چاہے جمادات ہن، نباتات ہن، حتیٰ کہ کافر تے وی جیہڑا رحمت کرے، اساں رحمان آکھنے۔ مومن تے وی جیہڑا رحمت کرے، اساں وی رحمان آکھنے۔ تے رحمان عام الرحمت، اوہ ذات جس نی رحمت کائنات نی ہر شے واسطے۔ اور رحیم، اس نا تعلق صرف ایمان والا نال ہے کہ اللہ تعالیٰ کافراں تے وی رحمت والا، لیکن رحیم نا لفظ بول کے اللہ ایمان والے واسطے انہاں نی عزت ودھائی کہ میں ساری کائنات تے تے رحم کرنے والا آواں، لیکن الرحیم مومناں تے خاص رحم کرنے والا۔ تو اللہ تعالیٰ ایہہ وی مومناں نی عزت ودھائی کہ الرحمن میں ساری کائنات تے رحم کرنا، الرحیم ایمان والیاں تے میں خاص طور تے رحمت کرنا۔ دوئے مبالغے نے صیغے ہن۔ مبالغے نا مطلب بہت زیادہ رحم کرنے والا۔ اور بعض علماء لکھیا کہ الرحمن اچ اوے کہ رحمت نے ڈھیراں نا مالک، یعنی حجم نے اعتبار نال جیہڑی میری رحمت ہے نا، او بہوں زیادہ۔ تے رحمان اچ اللہ رحمت نا حجم بیان کرینے پئے کہ مناں تے ٹناں نے حساب نال میری رحمت ہے، اساں تولیاں تے ماسیاں وچ نہ سمجھے۔ اس عظمت اور وڈائیاں بیان کرنے واسطے لفظ ہے رحمان۔ اور الرحیم نا معنی کمیتاں بیان کرنے واسطے کہ میں کثیر الرحمت بھی آواں۔ انج نہیں کہ کہیں بندے تے ہک واری رحمت کر چھوڑو تے وت تساں میں آکھنا اگے جے کر چھوڑی، ہن دوئی واری تونے تے وت کوئی رحمت نہیں۔ نہیں، میں ہک واری رحمت کر کے وت دوئی واری بھی کرینا، تری واری بھی کرینا، لکھاں تے کروڑاں واری ہکی ہکی بندے تے میں اپنیاں رحمتاں نازل کرینا رہنا۔ تے رحمت نا ڈھیر بیان کرنے واسطے رحمان ہے کہ میرے کول کروڑاں مناں تے ٹناں نے حساب نال رحمت ہے۔ تے مڑ مڑ کے میں اپنے بندیاں تے رحمت کرینا، اس واسطے اللہ تعالیٰ لفظ رحیم استعمال کیتا۔ دنیا تے بندے بندیاں نال ہک دو واری، ترے واری احسان کرینے۔ وت انہاں نے تو اگے بھی دتا ہے، وت منگن آ رہیا۔ اللہ پیا آہنے، میں دیہاڑی 50 واری بھی دیواں تے تمی بندے طعنہ نہ مرینا، میں تو اتنی واری دتا۔ مڑ مڑ کے جیہڑا رحمت کرینا، اساں رحیم آکھنے۔ تے اللہ رحمان بھی ہون اور اللہ رحیم بھی ہون۔ اگلی آیت بڑی خوبصورت ہے، مالک یوم الدین۔ رحمان اور رحیم تے بندے تھوڑا جیہا ایہہ ہو سکنا ہے بھئی اللہ جے مہربان ہن، تے بعد میں جو کجھ مرضی کرینا رہواں، اس نی رحمت ماں کے آکھنا۔ نال ہی اللہ وضاحت کر دتی کہ میں منصف اور عادل بھی ہواں۔ مالک یوم الدین، میں قیامت نے دن، بدلے نے دن نا مالک ہاں۔ بدلے نے دن نا مالک ہاں، یعنی قیامت ہے دیہاڑے میں تساں سارے عملاں نا بدلہ دیساں اور تساں کولوں حساب گھنساں۔ تے انج بھی نہیں رہنا کہ او رحیم ہے تے اسی جو کجھ مرضی کرینے رہواں۔ رحمت نے نال ایہہ بھی، ایہہ رحمت تے دس دتی نا بھئی تساں نا جس خدا نال معاملہ او بڑا کریم ہے۔ اور ایہہ گل اللہ اپنے عرش نے اتے بھی لکھی ہوئی۔ اور لیکن نال ہی فرما دتا مالک یوم الدین کہ میں روز جزا نا مالک بھی ہواں، تے میں منصف بھی ہواں، عادل بھی ہواں۔ تے میری صرف صفت رحمت نہیں، اگر زیادتی کریسو تے میری صفت عدل نا سامنا بھی کرنا پوسی۔ اس تو جیہڑا تے رحمت بھی سامنے رکھنا اور میری نافرمانی تو بھی اپنے آپ بچاونا۔ تے مالک یوم الدین، دین نا معنی جی کو شریعت اور مذہب اوے انہیں، اور دین نا معنی جزا بھی ہونا، حساب نا دن، جزا نا دن، اور اس دن تو مراد قیامت نا دن ہے۔ تے مالک یوم الدین، اللہ تعالیٰ قیامت نے دن نے مالک بھی ہون۔ اور مالک نا جیہڑا لفظ ہے، ایہہ ظاہر ہے قاضی اور جیہڑا بادشاہ ہونا نا، اس کو بھی بڑے اختیارات ہونے ہن۔ او بھی آکھ سکنا کہ میں بھی مالک ہاں، لیکن اس کو ان اختیارات نہیں ہونے جیہڑے مالک ہونے ہن۔ قاضی اور بادشاہ بھی اگر کہیں قتل کر دیسی، تو کل اس تے بھی قتل نا مقدمہ قائم ہوسی۔ ایہہ نہیں کہ بھئی حکمران ہے تے جیہڑا کم مرضی کرن رہوے، اساں پچھنے والا کوئی نہیں۔ اس کو بھی پچھے ویسی، جیہڑے پچھنے نا وقت آسی۔ لیکن جیہڑا مالک ہونا، مالک کو کوئی سوال نہیں کر سکنا کہ تساں انج کیوں کیتا۔ تے اللہ پیا آہنے، میں خالی قاضی تے حاکم نہ کہ قیامت دیہاڑے کرسی تے بہہ کے خالی میں فیصلے کرنے ہن، بلکہ میں مالک ہاں اور میرے فیصلے بھی مالکانہ ہوسن۔ کوئی ضروری نہیں کہ میں ایہہ جیہا فیصلہ کراں جی کل کوئی میں کو بھی وت پچھ سکے کہ اتھے تساں فیصلہ انج کیوں کر دتا۔ تے میں قاضی اور حاکم نہ، مالک یوم الدین، بدلے نے دن نا میں پورا پورا مالک۔ استاداں نا کل ہے کہ بھئی ترجمہ جیہڑے درس ختم ہووے تے وت اک واری ترجمہ کیتا کرو، تو میں وت دہرا دینا جی۔ الحمد للہ رب العالمین، تمام تعریفیں اللہ تعالیٰ کے لیے ہیں جو اس تمام جہانوں کا پالنے والا ہے۔ الرحمن الرحیم، جو بہت زیادہ مہربان اور بہت زیادہ رحم کرنے والا ہے۔ مالک یوم الدین، جو مالک ہے جزا اور بدلے کے دن کا۔ اللہ تعالیٰ عمل نی توفیق دے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔